السلام دی ذات اتے بابا بگھی شاہ سرکار، سارے درشک بھائیاں نوں اور جنی ساڈی کھیڈ انتظامیہ، جنے کھڈاری کو، ست بسم اللہ، جی آیاں نوں، کھلے متھے کھلیاں باہاں۔ اج دا جیہڑا چھوٹا میچ کھیڈیا جا رہیا، جس ساڈے لہندا پنجاب ضلع ٹوبے دے دو چوٹی دے جیہڑے کھیڈ کلب آ، 328 رندھاوا بڑا جیہڑا کلب آ، ایہہ ساڈے لہندے پنجاب دا پریت ورک کبڈی کلب اور 2025 سیزن دے سب توں زیادہ ورک کبڈی کلب 245 تلونڈی۔ بھرا اگے بینتی اے، دوہاں اگے کوچاں اگے، بھرا وڈیاں ٹیماں گراؤنڈ چ لے کے آ جاؤ۔ شمس رندھاوا ساڈا بھرا کوچ آ، رندھاوا کبڈی کلب 300۔ دوہاں کلباں دے کوچاں اگے بینتی اے، ٹیماں گراؤنڈ چ لے کے آ جاؤ جلد سے جلد۔ اور گدی نشین دربار عالی بابا بگھی شاہ سرکار جناب نالوں رب 1000 روپیہ انعام حوصلہ افزائی، شکریہ جناب۔ اگر دوآ بندہ تہاڈے نال گراؤنڈ چ آیا کلے کرن توں بغیر، تاں اسیں باہر کڈھ دیواں گے۔ صرف اک اک کوچ تے ریفری ہون گے گراؤنڈ دے وچ، چاہے کوئی کملیاں دا بندہ، چاہے کوئی مہمان آ، سارے باہر ہون گے۔ دوئے پاسے جیہڑی لین اسیں لائی آ، ایہہ 1 1 فٹ چھڈ دیو بھرا، سارے بھرا۔ ایہہ لین چھڈ کے سارے بھراواں نے 1 1 فٹ بہنا تاں کہ پتہ لگدا بھرا، تہاڈے کر کے کوئی ٹیم دی ہار جت دا مسئلہ نہ بن جے۔ میچ تے سارے بھرا چھڈ کے ضرور دیو۔ Sound system, thank you. 328 والے آؤ یار، 328۔ رندھاوا کبڈی کلب 328 اے، کتھے شمس؟ میری جان لے کے آ جا، کٹ کر کے آ جا جلدی۔ کلب 328۔ لے بئی کالی دہیا، صاحب عرفان صاحب جی، اوہدا شاگرد آ جی ایہہ، کھچ پٹی آ پر پوائنٹ کالی دہیا جوڑدا ہویا۔ اللہ تو میں تھوڑا جیہا پچھے کر یار، میرا امتحان لین تسیں سدے اج، پچھے کر تھوڑا تھوڑا جیہا۔ چل وی نومی جٹ آ تہاڈے پنڈ دا سورما جٹ، تاڑیاں مارو سارے رل کے یار جٹ لئی، سارے رل کے تاڑیاں نومی جٹ لئی۔ منڈے نے کم بیک کیتا گراؤنڈاں دے وچ، دھوڑا پٹ ریڈر آ جی ایس دھرتی دا، سوہنا ریڈر، کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے منڈا آ گیا جی ساہی کبڈی کلب 437، ساگر خان ساہی، اوہدا شاگرد آ جی، بولدا ہتا واگے، علی چیمے ورگے، چار توپاں کھڑیاں، کندھاں کھڑیاں لگے چیما، چیمے کھچ پٹی آ، رکھیا تھلے۔ تاڑیاں یار چیمے لئی سارے رل کے یار۔ چل وی علی حسن ڈوگر، علی حسن ڈوگر۔ چل ڈوگرا، ڈوگر لئی سارے رل کے یار۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ تحصیل گوجرہ دے سارے کبڈی پریمی اعلان سن لو، پرسوں تاریخ والے دن ایم سی گراؤنڈ دے وچ بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا اے گوجرے دی۔ اوتھے ساہی کبڈی کلب استاد عرفان ساہی دے انٹرنیشنل پلیئر سدے اپنے کلب ولوں۔ دوئے پاسے فیر عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، ایہہ کلب آ رہیا جی انشاءاللہ، انشاءاللہ۔ فیر آپ 11 تاریخ والے دن ایم سی گراؤنڈ گوجرے دے وچ انٹرنیشنل لیول the match ہوؤگا۔ جنے ساڈے منڈے پاکستان چ آ نا، جیہڑے کینیڈا نہیں گئے، سارے آ رہے، ویس بسرے ورگے سارے سپر سٹار انشاءاللہ گوجرے آ جی، 11 تاریخ والے دن ایم سی گراؤنڈ گوجرہ۔ ڈورا کبڈی کلب 328۔ چل وی چل، پوائنٹ ہویا جی ڈھاوی دے کھاتے۔ صادر خان ساہی دا سدھا شاگرد لگا جی منڈا گجراں دا، پر آؤندا ای کالی دہیا۔ کوشش کیتی اے، رب بچا دے۔ پر گانی توں ہاف کرا دے میدانی جوڑ۔ ٹیم آؤ یار۔ بہت وڈے وڈے ناں کھلاڑیاں جیہڑے اپڑے ساڈے تک، کھلاڑیاں جیہڑے اپڑے ساڈے تک۔ رب بہت شکریہ۔ ایدھر نومی جٹ۔ رب بہت شکریہ۔ ایدھر نومی جٹ۔ وسیم بابا آ گیا جی، آرمی والا منڈا آ گیا جی رنگ دے اتے، وسیم بابا۔ ٹکر ہوئی اے جی، 311 کملے استاد پکی، 311 کملے استاد پپو اور استاد اللہ دتہ ہوراں دا اوہناں دے کھڈاری۔ پوائنٹ ہو گیا جی سمے عرفان شاہی ڈوگر۔ زاہد رندھاوا، واحد دا بھائی زاہد، انٹرنیشنل کبڈی ٹیم۔ جناب چودھری مار رندھاوا صاحب، چودھری زاہد رندھاوا، آپ 328 ٹوبہ، جناب ویلکم۔ جناب چودھری مان رندھاوا صاحب، چودھری ٹیم دے جناب واحد رندھاوا ساڈا انٹرنیشنل میچ ریفری، اوہدے بھائی ساڈے توں کپڑے، جناب بہت بہت سواگت اے۔ اوہ چیمہ کی کھڈائی چیمے نے، تاڑیاں یار چیمے نے سارے رل کے۔ شانی۔ شانی اعظم آ کے محسن نمبردار نال رابطہ کرے، شانی اعظم۔ چاچے اعظم دا شانی آ کے رابطہ کرے۔ لے بھئی امان ڈھلوں، امان ڈھلوں۔ کر گیا چڑھائی منڈا ڈھلواں دا۔ بھر گیا لک۔ آ دیکھ چکے جاپ کے ڈھلوں نے۔ بیتدا ہویا سماں۔ پوائنٹ ڈھالی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 311 کملیاں دے کھاتے۔ اور جناب چودھری، جناب محسن نمبردار، چودھری نعیم نمبردار، راشد علی، ایہناں متراں دیاں محبتاں دا بہت بہت شکریہ جنہاں نے اج دا کھیڈ کپ کرا رہے آ۔ سر پپو، سر اللہ دتہ ہوری اور طلعت حسین، سارے بھراواں دا، وشیش طور تے نمبردار برادری، اظہر نمبردار، اجری نمبردار اور ندیم نمبردار آف یورپ اور ساڈا نعیم نمبردار اور محسن نمبردار، مظہر نمبردار آف 311 کملے، ایہناں سارے بھراواں دی محبتاں دا بہت شکریہ۔ اوہ دیکھ ذرا، آصف جٹ وڈے بھائی دا بہت ناں ہویا کبڈی جگت دے وچ۔ آصف جٹ، نومی جٹ، پوائنٹ ہو گیا جی نومی جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 311 دے کھاتے۔ اپر آ شادے، ایہناں پچھان کر یار ساریاں نوں۔ کوئی منڈا طلعت، کوئی منڈا اپنا اندر نہ روے بس۔ آؤ جی آؤ، جلدی جلدی کلب۔ بھائی ٹھیک، ہن کی ویکھ رہے او؟ بھائی ٹھیک، بھائی ٹھیک میرے، بھائی ٹھیک اے، ایہہ ٹیم لے آیا میری جان، نہ لیٹ کر۔ اج دعا منگ کے ڈوہرا کبڈی کلب 328۔ منگو، منگو، دعا منگو، جاؤ یار۔ اوہ وی آن لگے ڈوہرے والے، تسیں وی آ جاؤ، ڈوہرا کبڈی کلب وی آ جاؤ۔ آئے ہائے، تاڑیاں یار نمبر لئی وی۔ او یار، بندہ ہی نہیں بہن دینا، اک ہی بھالنا اے۔ اوہ اوتھے کیمرے والے دے کول، نمبراں والا وی۔ اوتھے کول بٹھا لینے آں۔ ٹھیک اے نا؟ میرا دل کردا پیا مارن نوں تہاڈا وی۔ تسیں میرے نال رابطہ کر۔ یار چھیتی کر، چھیتی کر۔ چھیتی کر۔ میں کراں؟ ٹیم نوں۔ ٹیم نوں کہہ اندر آ۔ ڈوہرا کبڈی کلب والے آؤ یار، 328 والیو۔ شمس رندھاوا جی کلب لا کے آؤ۔ عتیق ورک کبڈی کلب جیہڑا دعا منگ رہیا، آؤن لگا۔ چل بھئی علی ڈوگر، امان ڈھلوں، ڈھلوں دا ڈوگر، ڈوگر دا ڈھلوں، گرائی اڈائی اے ڈھلوں نے۔ اج تاڑیاں یار ڈوگر سارے رل کے۔ پوائنٹ ڈوگر دے کھاتے۔ ڈوگر آ جا۔ آپ 370، جناب بھائی رمضان کمانڈو، جناب ویلکم، ساتھ میں استاد محترم، دھن بھاگ۔ ایہہ اوہ آئے جی، لے کے آئے، جاؤ جی، دے کے جاؤ۔ تے دے جان نا کجھ، ایہہ نہیں۔ ساجی آخری کبڈی اے، سرگرمی کتھے اے؟ ساجی آخری کبڈی اے جی ایس میچ دی، دوئے پاسے آخری باؤ اک۔ ایہہ باہر لینے دی چس لیندے رہندے آ۔ عقیل ورک دے سارے منڈے ایدھر ویہندے پئے آ کھڑ کھڑ کے۔ دعا میں اگے گراؤنڈ تے نئیں ہوندے تے میچ میں ختم ای کرا دین لگا۔ ختم کراؤ جی میچ، ایہہ آخری کبڈی اے۔ تے نال ای دوویں وڈے کلب آؤ یار۔ 328 اور 245، دوویں کلب کٹ کر کے یار گراؤنڈ تے آؤ، دعا منگ کے۔ آخری کبڈی اے جی، 311 دے اتے جناب شاہی کبڈی کلب دا وسیم بابا یا منڈا دوآ آؤگا۔ راشد، آخری کبڈی، اس بعد وڈے کلب آؤن گے۔ کوئی بندہ وی گراؤنڈ چ نہ آئے۔ چلو جی، ہن جیہڑی ٹیماں کھیڈ چکیاں باہر، کمیٹی ساری باہر آؤ یار، سانوں کوئی ہور بندے دی ماسا ضرورت نئیں ہینی۔ ریفری ہیگے آ، کوچ آ گئے، پلیئر آ گئے آ، کملے والے تسیں باہر نوں آؤ سارے۔ کوئی بندہ نہ گراؤنڈ چ آوے، چاہے پنڈ دا، چاہے باہر دا، چاہے میرا سجن آ، چاہے کمیٹی والے دا کوئی رشتے دار آ، سارے باہر ہون گے۔ چاہے کوئی لمبڑاں دا کیوں نہ، لمبڑ وی باہر ہون گے۔ چلو۔ آؤ جی، تے 245 اور ڈورا کبڈی کلب 328۔ اج دا چوٹی دا میچ کھیڈیا جاؤگا جناب، انٹرنیشنل میچ دوہاں ٹیماں دے وچالے۔ لے وی تاڑیاں مارو سارے رل کے یار۔ 2025 دے سیزن the best club آ جی ایہہ جناب، سب توں زیادہ میچ کھیڈن والا، جتن والا کلب آ گیا جی۔ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، اکبر ڈپٹی، رانا جنید فوجی، نسیم بابا، صہیب ڈھلوں، علی تلونڈی والا، علی جوڑا، کالی دہیا، دانا جٹ، یونس جولا۔ اس پچھے آ گیا جی ایس ویلے گراؤنڈ دے وچ، تاڑیاں یار، آ گیا جھاڑا آرمی والا، نال نال گراؤنڈ دے وچ بابر کلو، عرفان شیخ، اور نال آ گیا جی اساں پپو جی اور ساڈا رب بھائی عتیق ورک، کوچ عتیق ورک کبڈی club, coach 11 unit army, coach garrison university, Atiq ورک بھرا جناب، اور بلال جٹ، رب ویلکم، ست بسم اللہ دھن بھاگ، حاجی لیاقت صاحب فوجیا، حاجی شاہ صاحب فوجیا، اوہناں دا کلب گراؤنڈ چ آ گیا جی۔ حاجی لیاقت صاحب فوجیا، حاجی شاہد صاحب فوجیا، 157 داد دے چیتے پنڈ والے، جناب اوہناں دا کلب گراؤنڈ چ آ گیا جی۔ عتیق ورک کبڈی کلب، ڈورا کبڈی کلب آؤ یار۔ ریڈر آ جی ایس ویلے دا حمزہ گجر، گھوڑا پٹ ریڈر آ جی، نال دانا جٹ، 315 جند کالا پہاڑ۔ جناب قدیر شیر دربار عالیہ بابا بدھو شاہ سرکار رب لالے ہے۔ بابا جی نوں فیر اک وار ساڈے لئی انعام، بہت زیادہ شکریہ۔ قدیر شیر دربار عالیہ بابا جی بدھو شاہ سرکار رحمت اللہ علیہ۔ جناب کئیاں سالاں توں ایس دھرتی تے ایونٹ ہوندا۔ اک ویلا سیگا، ایتھے پاکستان دے سارے سپر سٹار کھیڈ کے جاندے سیگے۔ ہن فیر کہندے آ میلہ بھر جوبن چ آ رہیا۔ سو ساڈے ایہناں بابیاں دا، پنڈ والیاں دا بہت شکریہ جیہڑا ایس میلے نال پیار کردے آ۔ بھرا جی ہن آ جاؤ، دوئے کلب آ جاؤ۔ کبڈی دے جوان ساڈے یوٹیوب چینل بھرا بھائی ثقلین وی آ گیا، میاں عثمان اشرف پنجاب کبڈی ٹی وی، تنویر آ گیا جی جے کے کبڈی، رمضان اور علی شیر آ گیا جی پاک کبڈی ہیئر۔ ایہناں بھراواں دا بہت شکریہ، ساڈے جیہڑے یوٹیوب چینل والے بھرا اپنے آ۔ جھاڑا ساڈا آرمی والا، عرفان شیخ، نویں پنیری دا سب توں زیادہ ویرے دھوڑا پٹ جیہڑا سٹوپر آ ساڈے ڈسٹرکٹ ٹوبے دا، سب توں زیادہ منگ جیہدی آ وڈیاں میچاں دے وچ۔ عرفان شیخ، ہارون سوترے دا شاگرد، پنڈ 359 جیب ننگل، رب اوہ وی آ گیا گراؤنڈ دے وچ۔ ڈورا کبڈی کلب آؤ یار، ڈورا کبڈی کلب 328۔ کہندے اوہ ہووے گا جیہنے ریڈر جواب دے دیندے سی کہ میچ کھیڈن توں۔ اوہ جاپھی ہویا مجاہد علی، دوہرا 328۔ توڑ چلایا، اک حادثے دا شکار ہو گیا ساتھی، وکھ ہو گیا۔ اوہدے ناں دا کلب رکھیا بھراواں نے، دوہرا کبڈی کلب 328۔ ہور چلیا شما رندھاوا ایہنوں آکھیا گیا۔ اک واری تاڑیاں مار دیو بھرا دی آمد اتے۔ آہ منڈا بھولا جٹ اک والا، چھوٹا شکیلا، شیلا جیہنوں کہندے آ، ثاقب گجر آ۔ اوس پچھے میں ویہنا پیا گلیڈی ایٹر پاکستان شانی بسرے دا منڈا شاگرد آ، جسا آ گیا جی، عرفان بدوشا کلب آ گیا جی، ایہہ دوہرا کبڈی کلب 328۔ کھیڈ کلب جیہڑا اپنے ضلعے ٹوبے صادق توں، سو سارے کلب دے کھڈاریاں دا وشیش طور تے سواگت اے۔ اور میرا ویرا اقبال بالا، 320 دی دھرتی آ۔ سلاماں کردی اے۔ جس دھرتی توں شکیل احمد جٹ ورگے مان اے، جد تک اک کوئی توں علاوہ دوآ بندہ تینوں نظر آؤ، میچ نہیں شروع۔ مطلب اپنی ساری سنگت لے کے آپاں باہر آ جائیے بھائی، ٹھیک اے۔ کلپ وی چڑھ جاندے ہوندے کہ باجوہ سرعام گلاں کردا۔ میں کر جانیاں تے فیر چاہے چین نال۔ بھائی ٹھیک نہیں، کمپرومائز ہے نہیں، کبڈی دا ناس ای لوک ماردے آ۔ بہہ جا۔ میرا ساگر، ساگر کرسی دے، ساگر فیض صاحب نوں کرسی دے ادھر لیا کے۔ جیہڑے عزت والیاں نال عزت دے۔ فلک شیر عبار صاحب، رب قدیر سنگھ دوبارے عالیہ خلیفہ صاحب، بہت شکریہ جناب۔ جیہڑا ریڈر چنگا کبڈی پاؤ گا یا سٹاپر چنگے سٹاپ کرو گا، رب خلیفہ صاحب کول اپنا انعام لے کے آؤن گے۔ بابا جی بہت شکریہ، ایس نال ہی میچ شروع کراؤ یار۔ ٹھیک ہے، کراؤ شروع یار۔ چلو جی، چلو میچ شروع کراؤ یار، میچ شروع کراؤ۔ ہیلو راشد، اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ شمے، اے شمس، اپنی ٹیم نال جا یار، ٹیم جیہڑی ہے اپنی ٹیم نال کھلو۔ اے ٹھیک ہے، اپنی ٹیم اک کوچ کول سانوں نظر آوے، باقی آپاں باہر کڈھیے۔ کمیٹی مینوں کہی جا رہی ہے یار۔ آ کوئی وی نہیں رہنا ایتھے ویرے، ٹینشن نہ لے ہیگے، کوئی وی نہیں رہنا ہیگا۔ اک اک منڈا نمبراں۔ بھائی جیہڑے کوچاں دے نال بندے آپاں نوں کرسیاں دینے آں، تے اپنا میرے ساتھ ساتھ۔ بھٹو صاحب آئے نیں 300-245 توں۔ جناب بہت اچھی شخصیت آ، ساجی ہتھاں نوں کرسی دینے۔ چھمیا وادھا کر دینا توں۔ جناب بہت شکریہ جناب، میرا شہزادہ ویرا شمس رندھاوا 328۔ جناب ڈورا کبڈی کلب the coach. جناب ویلکم۔ لے وی ہن میچ شروع کراؤ یاسر گاڈی جی، میچ کراؤ شروع۔ تگڑی کبڈی، تگڑا بھیڑ، دھرتی بابا بجھو شاہ سرکار دا میلہ، 311 پنڈ اور گونجے دی مہان دھرتی۔ 11 تاریخ والے دن ایم سی گراؤنڈ گوجرے دے وچ رب اک بہت وڈا کھیڈ کپ ہون جا رہیا اے۔ 11 تاریخ والے دن ایم سی گراؤنڈ گوجرے دے وچ رب انٹرنیشنل میچ ہون جا رہیا اے۔ پاکستان دے جنے پلیئر نہیں گئے ہیگے کینیڈا دے وچ، سارے انشاءاللہ پہنچ رہے آ اوتھے۔ 11 تاریخ والے دن سارے بھرا اپنو گوجرے دی دھرتی تے رونقاں لائیے رل کے۔ سو بہت وڈا جیہڑا کھیڈ کپ انشاءاللہ 11 تاریخ والے دن ہون جا رہیا اے۔ نجم شاہ نے، پیر نجم۔ ہاں جی، پیر مرشد لاوی تہاڈیاں محبتاں دا۔ پیر نجم جی، محبتاں دا شکریہ۔ لے وی میچ شروع کراؤ۔ عثمان، ساڈا کلپ وی بنا دے اک۔ ضلع ٹوبے دے کبڈی والیاں لئی، ضلع ٹوبہ 288 پھاٹک دے لاگے لاگے پنڈاں دے کبڈی والیاں لئی اک خوشخبری آ۔ جانڈیانوالہ سٹاپ دے اتے اک جم بنائی آ میں، باجوہ فٹنس کلب۔ کبڈی والے لئی پیکج لاواں گے اوتھے، اور بہت وڈی جم جیہڑی اوتھے میں بنائی آ اپنے ناں توں۔ جنے وی کبڈی والے آ، جانڈیانوالہ 88 دے لاگے لاگے پنڈاں والے، اوتھے آوو، تہانوں فٹنس دا موقع دئیے اور فوڈ سپلیمنٹ دا مکمل کورس کرایا جاؤگا۔ اور جم جیہڑی آ باجوہ فٹنس کلب جیہڑی میں بنائی آ اوتھے، سو سارے بھرا ضرور اک واری وزٹ کرو۔ اور ضلع ٹوبے دی کبڈی دے ودھا لئی آپاں قدم چک رہے آں۔ باجوہ فٹنس کلب بنایا، اوہدے نال ہی شو روم بنایا جی، باجوہ فائبر گلاس پلاسٹک ڈور شو روم۔ سو سارے بھرا اپنو وزٹ کر کے آوو اور کبڈی دے ودھا لئی آپاں کم کیتا۔ ضلع ٹوبہ 288 پھاٹک جانڈیانوالہ سٹاپ دے اتے۔ سو سارے بھرا ضرور اپڑو، کبڈی والیاں لئی بہت وڈی جیہڑی اے، لاگے لاگے دے پنڈاں والیاں لئی بہت وڈی گل اے، جم لبھ گئی اے تہانوں، گوجرہ ٹوبہ جان دی ضرورت ہے نہیں ہن۔ لو بھائی جی، میچ شروع کراؤ۔ جپھی آ گیا جی رانا جنید فوجی، رانا جنید فوجی۔ چل وی اوہ سامنے ہے جی بھولا اک چک والا، کمالیے دی دھرتی والا منڈا ہے سامنے۔ ظفر اقبال چینی دا شیر دا بھولا جٹ اک والا، رانا جنید فوجی ٹکرے دی کوششاں، پوائنٹ رانے دے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the واڈھا۔ آ گیا جی ڈوہرا کبڈی کلب دا چوٹی دا ریڈر، چھمے رندھاوے دا اپنا تیار کیتا ہویا کھڈاری عثمان رندھاوا، آپ 328 جھیبے ٹوبے دی دھرتی اے۔ سامنے جونا گل، جونا گل تاں عثمان رندھاوا، تاڑیاں مارو رندھاوے لئی سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جی عثمان رندھاوے دے کھاتے۔ آ گیا جی حمزہ گجر، 52 سمندری دی دھرتی، منڈا گجراں دا۔ عثمان آ جا، نعیم نمبردار اپنا نام لے جا۔ عثمان رندھاوا، لے وی سامنے ہو جی اسامہ رندھاوا، اسامہ رندھاوا، حمزہ گجر، بچہ پٹ گیا رندھاوے والا منڈا، تھلے رکھیا۔ اور پوائنٹ ہو گیا جی گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی حمزہ گجر۔ حمزہ آ جا، حمزہ آ جا، نعیم نمبردار کول اپنا نام لؤ گا۔ حمزہ گجر، 52 داد گجر والی، 52 دی دھرتی تے وی بہت وڈے وڈے سورمے پیدا ہوئے آ۔ سمندری ککھ چ پنڈ آ جی 52 چک، جتھے دا دارا گجر، تاج گجر ہوری بہت وڈی کبڈی کھیڈی اے۔ آ گیا جی بالا بی والا علی جوڑا کبڈی، لگ گیا جی علی جوڑا، اقبال بالا، علی جوڑا، اقبال بالا، ٹکرے دیاں کوششاں، پر اوہ 30 دی دھرتی والا بالے آ گیا۔ کوئی اپنا نام لے گا نعیم نمبردار کولوں۔ اقبال بالا بی والا، اوہدے لئی وی جائے گا انعام، بابا جی فلک شیر صاحب کول وی جائے گا انعام۔ دوجے پاسے آ گئے اکبر جٹ، آ اکبر ڈپٹی، عتیق ورک the شاگرد، لگا جی عتیق رندھاوا، اور لگ گیا رندھاویاں دی توپ، رندھاویاں دی کندھ، شمے رندھاوے دا چھوٹا ویرا، پر دوئے پاسے وی تلونڈی والا منڈا، اور جٹ پیار دا کردا ہویا وادھا، اکبر جٹ۔ گرامی افضل صاحب، افضل آپٹیکل سینٹر دے پردھان جی، اور جناب بہت شکریہ جناب چوہدری اختر حسین آڑھت جی، اور 357 جھیبے کالو جی، میاں صاحب ویلکم، جناب اختر حسین آڑھتی صاحب ویلکم، ساتھ بسم اللہ۔ اور دیکھ ذرا جسے نوں لگا جی ایس ویلے جھارا، جھارا دا جسا، اور دیکھ چڑھائی کیتی اے پر پوائنٹ جسے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی جسے دے کھاتے، 328 ڈوہرا کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آ گیا جی رانا جنید، رانا جنید فوجی، آ گیا جی عتیق ورک کبڈی کلب ولوں۔ بول رہا دا سبے، اک دی عتیق رندھاوا، دوجی بھولا جٹ، چھوٹا شکیلا، وچالے کھڑا جی سابا، آ لگا جی عتیق رندھاوا 28 والا، رندھاویاں دا ساہن پت، آ 28 والا رندھاوا، پر دوئے پاسے رانا، رانا، کیتا پوائنٹ the وادھا، عتیق ورک دی ٹیم دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ میرا بہت شکریہ جناب چوہدری میاں افضل صاحب اتے اختر حسین آڑھتی۔ پاکستان دے وڈیاں میلیاں چ اک میلہ جی آڑھتیاں والا کبڈی کپ، 357 کالو جی والا، جناب بہت وڈا کھیڈ کپ کرا جناب دھرتی دے اتے۔ کبڈی نال بہت زیادہ پیار کردے جناب چوہدری اختر حسین آڑھتی ہوری اور ساڈا بھرا ذوالقرنین آڑھتی۔ ادھر آ جاؤ صاحب، عثمان ادھر آ، عثمان ادھر آ جا، نعیم نمبردار کول۔ جناب چوہدری ذوالقرنین دیو، جناب ایلیٹ فورس والے بہت زیادہ اپنا دھرتی تے وڈا کبڈی کپ کراندے نیں۔ 21 تریک کھیلدے نیں، کہندے آ چار چوٹی دے کلب جیہڑے آ 357 وچ اپڑ رہے آ فیر۔ او صدقے او تیرے یار، تاڑیاں۔ آ جا وی آ جا، شیلے دی تاڑیاں یار، تہاڈے گوانڈ پنڈ 317 نورپور دی دھرتی اے۔ ادھر آ وی، ادھر وی نجم کول، نعیم نمبردار کول، بابا فلک شیر کول اپنا نام لے گا۔ تیرے لئی جائے گا نام، ادھر وی فنڈ پیسے سارے، سارے کول اپنا نام لے۔ دوئے پاسے آ گیا جی بالا بی والا، اقبال بالا، دھرتی اوہ جیہڑی دھرتی توں اک ویلا چلیا شکیل ذوالفقار جٹ، راشد جٹ ہوراں دا سامنے منڈا ہویا، اوہ کوٹھے جڈا منڈا، اکو جیہا جوانی آ۔ اوہ دیکھ ذرا، اوہ دھکے چلدے ہوئے پر پوائنٹ ہو گیا جی۔ بالے آ جا، پوائنٹ بالا بی والا اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ بہت سوہنے پوائنٹ the وادھا کردا ہویا اقبال بالا۔ دوئے پاسے آؤگا جی اکبر ڈپٹی، اکبر جٹ دھونا پٹ، بھولا جٹ، ساما رندھاوا۔ ٹکر ہو گئی جی، ساما رندھاوے نے ٹچ ماریا اور سامنے کیتا اور فیر پچھے ہٹیا۔ بھولا دھکے چلدے ہوئے، چل وی اکو جیہی جوانی آ، اکو جیہے قد کاٹھ۔ جپھا ٹکو جی، جند تے پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ پوائنٹ کی کہندا جی ایہہ؟ پوائنٹ دھاوی دے کھاتے۔ اکبر اپنا نام لے آ، راشد ہوراں کول۔ ایدھر نعیم کول وی اپنا نام لے جا۔ ایہناں سوچیا کہ رشتے داراں نوں دینے آ، تہانوں وی دین گے اوہ۔ یار، یا اٹھیا نا کہ پرلی سائیڈ تے چل جاؤ۔ پرلی سائیڈ تے تاں آکھیا حصہ گامی نے ساڈی اپنی منی ہے، پرلی سائیڈ تے چل جا بھرا۔ نہیں، توں چل جا۔ پرلی سائیڈ تے چل جاؤ یار تسی۔ چل بئی جپھا پان دا کیتا، ساڈا آ گیا جی رانا جنید، رانا جنید فوجی۔ اک واری فیر آؤ گا جی منڈا رانیاں دا، اک کنی بھولا، نال حسن اور فیر وچالے کھڑا جی ٹھیک ہے اسامہ۔ کیہڑا سامنے ہوندا جی، کیہڑا ٹھل پاؤندا؟ چوہاں دے وچوں لگے بھولا جٹ، اک چکیا، اک چک پیر محل کمالیہ، ظفر اقبال چینی دا شاگرد آ جی۔ 664 بٹہ 1، 660 بٹہ 1۔ آ دیکھ ذرا، آ کچا پٹیاں پر دوویں پاسے وی رانا بہت سیانا۔ تاڑیاں مارو یار سارے رل کے رانے لئی وی۔ پوائنٹ ہو گیا جی عتیق پر کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی اک واری فیر منڈا رندھاویاں دا، عثمان رندھاوا، ضلع ٹوبے دے نمبر 1 ریڈراں چ نام آ جی ایس ویلے ایس بندے دا۔ عثمان رندھاوا 328، چھمے رندھاوے دا ویرا وی ہے، شاگرد وی ہے، فاروق رندھاوے دا چھوٹا بھائی۔ پوائنٹ دا کر لو ہاں پاتا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی۔ چل وی عثمان، اوہ پرلے پاسے نہیں نمبردار کول، پرلی سائیڈ تے۔ پرلی سائیڈ تے لے۔ آؤ گا جی فیر حمزہ گجر، 52 تاج گجر والی، 52 دی دھرتی سمندری دا کھڈاری حمزہ گجر۔ ٹکر کدھر ہوندی آ جی؟ ٹکر، ٹکر، ڈبل ٹچ۔ رمضان کمانڈو لین کراس، پوائنٹ ہو گیا جی حمزہ گجر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق پر کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ دا کردا ہویا وادھا۔ اقبال بالا وی والا آ گیا جی تے فیر۔ چل وی اقبال بالے نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھوک دا پہلا پوندا آوے، جیویں مفت شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے بن گئے بھائیو، اوکھا بالے نال کھہنا، اوکھا کھہنا ویرے بالے 20 والے نال۔ ٹکر ہو گئی آ جی۔ اوہ دیکھ رہا لگا سیگا پیا نکل کے علی، پر اوہ جاندے بندہ 20 والا۔ تاڑیاں مارو یار اک واری بالے دے لئی سارے رل کے۔ دوجے پاسے آؤگا جی اکبر ڈپٹی، پہلا ہاف چوٹی دا میچ کھیڈیا جا رہیا ہے 311 دی دھرتی اتے، راشد دے پنڈ، ساز اللہ دتہ صاحب پپو ہوراں دی دھرتی دے اتے۔ اوہ لگا سی عتیق رندھاوا، پر پوائنٹ ہو گیا جی اکبر جٹ دے کھاتے۔ اکبر ڈپٹی پوائنٹ دا وادھا کیتا اپنے گرو دے کھاتے۔ اوہ دھرتی دا، اوس کلب دا منڈا جی اکبر ڈپٹی، جس کلب چ بلال جٹ ورگے، مزمل بلے ورگے ہیرے آ، اوس کلب دا کھڈاری آ جی ایہہ۔ ایہناں دے دو چوٹی دے ریڈر آ ضلع ٹوبے دے، حاجی لیاقت صاحب، حاجی شاہ صاحب ہوری پورا مان کردے اپنے کھڈاری دے اتے۔ آ دیکھ عرفان شیخ اور جسا جٹ، جسا جٹ پوائنٹ دا کیتا وادھا جسے ڈورا کبڈی کلب دے کھاتے۔ جناب حاجی لیاقت صاحب فوجیا، حاجی شاہ دا فوجیا، جناب اوہناں دا کلب کھیڈ رہیا جی عتیق پر کبڈی کلب 345 تلونڈی۔ آؤ گا جی رانا جنید فوجی۔ چل وی رانا جنید فوجی۔ بھولا وی کھڑا ہے، عتیق رندھاوا وی کھڑا ہے، چار کھڑے آ، چارے تیار آ جی۔ اوہ لگا جی وچوں نکل گئے چھوٹا شکیلا، شیلا، شیلا آئی 317 نورپور دی دھرتی والا منڈا۔ اوہ گٹ پھڑ گیا، لا گیا لاک۔ یار تاڑیاں مارو سارے رل کے یار۔ ایہہ شیلا ایدھر آ، ایہہ نمبردار کول، پیر نجم صاحب ہوراں کول، اور بابا جی فلک شیر کول وی اپنا نام لے شیلا، اور راشد علی کول وی اپنا نام لے جا۔ میاں افضل صاحب، میاں افضل صاحب آپٹیکل سینٹر، افضل آپٹیکل سینٹر، جناب ملکاں والا چوک گوجرہ، اوہناں نوں وی جاؤ گا اور ساریاں کول نام جاؤ گا چھوٹے شکیلے لئی۔ اور دوجے پاسے آ عثمان رندھاوا 28 والا، کہندے گھٹ ڈک ہوندا، وڈے وڈے میلیاں چ وی گھٹ ڈک ہوندا ہے منڈا رندھاویاں دا۔ پورا نال رب نے پوری مہر کیتی اس کلب دے اتے۔ شمے رندھاوے دیاں محنتاں بولدیاں۔ میاں افضل صاحب، ہفتہ دا شکریہ۔ جناب میاں افضل صاحب، جناب افضل آپٹیکل سینٹر، ملکاں والا چوک گوجرہ۔ اور انشاءاللہ 21 تاریخ والے دن چار کلب آ جی 357 دے وچ، چار کلب آ جی کالو جی، 21 تاریخ والے دن 357 کالو جی۔ شیلے لئی جاؤ گا، شیلا اوہ بابے کول وی جانا، اپنا نام لینا۔ شلبی بالا بی والا، اقبال بالا بی والا، شلبی 320 دی دھرتی سامنے۔ او صدقے، اکو جیہے منڈیاں دے قد کہ اچا لما گبھرو دلیر لگدا۔ او بھاپیے نے منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا۔ ایہہ اچا لما گبھرو دلیر، ایہہ منڈا 320 والا پوائنٹ the وادھا کر گیا ٹیم دے کھاتے۔ لو جی، پہلا ہاف جیہڑا مکمل ہویا۔ نمبر دسو کنے کنے؟ میاں افضل صاحب، اوتھے دے اختر صاحب آڑھتی، 357 کالو جی والے، بہت شکریہ۔ اور استاد پپو صاحب، استاد اللہ دتہ جی، 311 والے جناب، اک بہت وڈا ناں ہے کبڈی جگت دا، بہت شکریہ جی۔ دس دیو، دس دیو۔ 245 تلونڈی پوائنٹ 13، ڈوہرا کبڈی کلب پوائنٹ 21۔ اک واری تاڑیاں مار دیو، 13-21۔ چلو جی چلو، 21-13 پہلا ہاف۔ آ لے پھڑ۔ او مشیر، ادھر کدھر؟ ایم پی اے گوجرا۔ جناب چوہدری سعد رندھاوا، چوہدری سعد رندھاوا، چوہدری مان رندھاوا، 328۔ جناب دیاں محبتاں دا شکریہ جناب چوہدری مان رندھاوا صاحب، چوہدری سعد رندھاوا، چوہدری زاہد رندھاوا، آپ 328 جھیپ ٹوبہ۔ جناب بہت شکریہ۔ جناب تشریف لے کے آئے چوہدری امان اللہ چیئرمین، جناب تنانا چوہدری اسد کمار چیمہ صاحب، چوہدری مظہر نمبردار صاحب، جناب تشریف لے کے آ رہے جناب چوہدری ظفر مشتاق نمبردار صاحب، جناب تشریف لے کے آ رہے چوہدری اسد کمار چیمہ، ایم پی اے گوجرا۔ میری گل سنو شاہ جی، 2 منٹ۔ اچھا۔ بونی کر، بونی۔ او بونی کر۔ فوجی فخر صاحب، thank you, محبتاں دا شکریہ فوجی فخر صاحب۔ کتھے آ نعیم، کتھے آ نعیم؟ او ساہ لے لے ہن۔ جناب، بس 5 منٹ دے وچ جناب ایہہ میچ شروع ہوؤگا۔ منڈے پانی شانی پی لین۔ اوس نال ساڈے جیہڑے مہمان خصوصی چوہدری اسد سماج چیمہ، جناب MPA Gojra, جناب چوہدری امان اللہ، چیئرمین صاحب چوہدری امان اللہ چھینہ، اپ 311 کمرے، چوہدری ظفر مشتاق نمبردار صاحب، جناب تشریف لے کے آ رہے چوہدری عبدالرؤف تتلا، جناب صدر کسان اتحاد پارٹی پاکستان، جناب چوہدری مظہر نمبردار صاحب، ساری سنگت جناب تشریف لے کے آؤن گے۔ سو بہت شکریہ۔ ساڈے جیہڑے مہمان خصوصی آ رہے چوہدری جناب ظفر مشتاق نمبردار صاحب، جناب تشریف لے کے آ رہے ساڈا جیہڑے مکھ پردھان جی۔ میں وی ایس نال ہی جیہڑا پہلا ہاف کھیڈیا گیا جناب دوواں ٹیماں دے وچالے، ساڈے نمبر سانجھے کیتے آ اور انشاءاللہ جی انشاءاللہ جناب 11 تاریخ والے دن MC ground Gojra بہت وڈا کھیڈ کپ ہون جا رہیا اے۔ 11 تاریخ والے دن MC ground گوجرے دے وچ حکومت پنجاب ولوں جیہڑا میچ ہون جا رہیا اے، جناب دو پاکستان دے وڈے کلب انشاءاللہ آ رہے آ جی اوتھے۔ اور 14 والی رات 442 جناب لیلا بصیراں اور 15 والی رات وی، 14 والی رات فٹ بال سٹیڈیم ٹوبہ ٹیک سنگھ بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا اے۔ جناب 14 اگست والی رات فٹ بال سٹیڈیم جناب ٹوبہ ٹیک سنگھ، DPO Toba اور AC Toba ایہہ میچ کراندے ہر سال، ایتکی فیر کران جا رہیا جی 14 اگست والی رات جناب فٹ بال سٹیڈیم ٹوبہ ٹیک سنگھ۔ او کتھے رہ گئے او؟ ہیلو۔ او ہیلو، نعیم۔ جی چاچا، چا پانی دیو ویکھ ساڈے۔ میں کہندا میں سارے منگنے، میں اوہی لبھدا آیا اج۔ پانی ایہناں نوں پیاؤنا۔ زیادہ نہ پے۔ میں او نہیں، کر لو کال تسیں وی، آ لو بھائی یار، میں نھیرا ہوندا پیا ساہ کی۔ ایہہ پتہ کی، میچ کرانا سوکھا ای اے۔ نہیں، میچ کرانا بہت اوکھا اے۔ ٹھیک جانا ای، پنڈ جانا ای رات۔ جناب استاد شہباز قلندری اپ 315 کالا پہاڑ، استاد محترم ویلکم۔ استاد شہباز قلندری، کھلی کبڈی دا باتاج بادشاہ جی ایہہ، استاد شہباز قلندری 315 جھیند کالا پہاڑ، جناب ویلکم، ست بسم اللہ جی آیاں۔ شاہ جی تہانوں وی انوائٹ آ میری جم دے اتے، تسیں وی آ سکدے او، تہانوں وی سدا پدرا کریے۔ دھانے لے کے آیا کرنا ایہناں نوں، دھانا ہوندا جی شام نوں، دھانے دے نال ای آ جایا کرو کالے پہاڑ والے تسیں وی۔ جناب 315 کالا پہاڑ، استاد شہباز قلندری صاحب۔ لے وی میچ جیہڑا نا آپاں ہن شروع کرائیے۔ نعیم، کال کر کے پچھ لو مہمان کتھے گا، میچ شروع کرائیے، منڈے ٹھنڈے ہو رہے آ۔ تلونڈی آ تے اج ویسے وی ٹھنڈے ٹھنڈے مینوں نظر آ رہے آ۔ اصل وچ میچ بہت چڑھیا سر ایہناں دے۔ او یار، مینوں پلیئر کوچاں دے نال اک اک جیہڑا کھڑیا سائیڈ تے ہووے یار سارے۔ شمیا تیرے نال ویکھ یار، شمیا نہیں کلیا۔ نہ میری جان۔ گجر صاحب لو جی بہہ جاؤ۔ بھئی بلال، آپاں تھلے بہہ جا، ایتھے بہہ جا، ایتھے بہہ جا۔ اچھا پپو جی، ایتھے بہہ جاؤ۔ تھلے بہہ جاؤ، تھلے۔ ہور وی کیہڑا نظر آ رہیا مینوں دسو۔ قادر خان شاہی، باجی ادھر ہندیاں نوں تھوڑا جیہا۔ قادر خان شاہی، ادھر ہندیاں نوں تھوڑا جیہا۔ اسمار دا آ گیا جی، 328 والا، 328 والا رندھاوے دا منڈا۔ دھکا ماریا عرفان شیخ نے۔ اور پوائنٹ جی اسمار رندھاوے دے کھاتے۔ حمزہ گجر، 52 دی دھرتی اے، سمندری دی کک پنڈ اے، گجراں دا پنڈ اے جی، 52 چک سمندری والا۔ بہت وڈے وڈے کھڈاری ہوئے نیں، کتے عاشق گھوڑا ہویا، کتے رحیل ورگے، رانے رحیل ورگے، کتے آہ منڈا گجراں دا ایس ویلے دا چوٹی دا ریڈر حمزہ گجر۔ پوائنٹ the کیتا پاندا جی اپنی ٹیم دے کھاتے۔ میاں افضل صاحب، افضل اپنی، افضل آ جا، اپنا نام لے جا۔ نیم نمبردار کو اپنا نام لے جا، پچھے یار تھوڑا تھوڑا جیہا۔ پھر میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر دے پردھان جی، ملکہ چوک گوجرہ، کوئی اختر حسین آرٹی آف 357 کالو جی، جناب بہت بہت شکریہ۔ ادھر جی جسا جٹ، گلیڈیئیٹر پاکستان، شانی بسرے دا منڈا شاگرد آ، پوائنٹ the کر گیا وادھا۔ آؤ گا جی رانا جنید فوجی، رانا جنید فوجی آؤ گا جی۔ اگلا دھاوا منڈا رانیاں دا، اگے اک چک والا، اگے 28 والے تن کھڑے آ، اک چکی وی کھڑا۔ آ لگے اسامہ رندھاوا 28 والا، رانا جنید، اسامہ رندھاوا راہ ڈک کے کھلو گیا میری، سوہنا منڈا رندھاویاں دا، رانا دا پوائنٹ ہو گیا جی۔ رانے جنید فوجی دے کھاتے پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ آؤ گا جی اگلی ریڈ اتے جیہڑا بالا، رانے آ جا، اپنا نام لے جا۔ رانے اپنا نام لے جا آ کے، پیر نجم ہوراں کولوں، نعیم نمبردار کو اپنا نام لے جا۔ اور دیکھ ذرا بالا 20 والا اشفاق چٹ، شیر تلونڈی ہر جپھا 1000 دا دینا پت۔ پر آہ نہیں، بالا 20 والا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، ہک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ چ ہتھوڑا۔ آ گیا جی دوئے پاسے اکبر ڈپٹی، پنڈ 245 تلونڈی، تلونڈی مونگی بنگلے والی۔ سامنے ہویا جی بھولا جٹ، اک چک والا جٹ ویر گیا۔ آ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، شیر دا ای پوتا ای، وڈے وڈے ساہی۔ آئے ہائے یار، تاڑیاں دوواں لئی۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ اکبر جٹ دا یار، پوائنٹ ہو گیا جی عتیق برک کبڈی کلب دے کھاتے۔ رت تشریف لے کے آ رہے ہے جناب چودھری اسد سمان چیمہ، چودھری اسد سمان چیمہ تشریف لے کے آ رہے ہے۔ چودھری امان اللہ چھینہ چیئرمین جناب تشریف لے کے آ، چودھری ظفر مشتاق نمبردار جناب ساڈے اج دے پردھان پروہنے تشریف لے کے آ رہے ہے۔ اور ندیم نمبردار یورپ توں لائیو چس لے رہیا جی۔ اور مجری نمبردار میرا بھرا وی یورپ توں لائیو چس لے رہیا جی نمبردار۔ ایہہ بھرا جیہڑے آ یورپ بہہ کے اج دا کھیڈ کپ تے چس لے رہے آ۔ آؤ گا جی حمزہ گجر۔ لگو گا جی سامنے اسامہ رندھاوا، اسامہ رندھاوا۔ پوائنٹ ہو گیا جی حمزہ گجر دے کھاتے۔ حمزہ جا، پیر نجم کول اپنا انعام لے جا۔ حمزہ گجر لئی جائے گا پیر نجم کولوں انعام، اور نعیم نمبردار کول وی جائے گا انعام حمزہ گجر لئی۔ دوئے پاسے آؤ گا جی جسا جٹ، آئے جٹ دھوڑا پٹ، ٹکر کدھر ہوندی اے؟ عرفان شیخ، عرفان شیخ، جسا جٹ، جوانیاں کھاندیاں۔ آ دیکھ منڈا شیخاں دا، دھکے چلدے ہوئے پورے، اور پوائنٹ ہو گیا جسے دا، پوائنٹ ہو گیا جی دھاوی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی رندھاوا کبڈی کلب۔ شمی رندھاوا، مینوں پتہ لگیا ٹوبا کبڈی فیڈریشن نے تہانوں جسے جٹ دی اجازت دے دتی ہے۔ ٹوبا کبڈی فیڈریشن دی ولوں جسا جٹ پکے طور تے گوہرا کبڈی کلب 328 ولوں کھیڈو گا۔ اج کیونکہ جنے وی میچ ہون گے ضلع ٹوبے دے وچ، ٹوبا کبڈی فیڈریشن ٹوبا نے جسا جٹ دا اعلان کیتا ہے کہ اوہ پکے طور تے 328 گوہرا کبڈی کلب نوں کھیڈیا کرے گا۔ کوئی وی ٹیم اعتراض نہیں کر سکدی۔ تے ٹوبا کبڈی فیڈریشن دے جیہڑے آ ایہہ فیصلے کیتے گئے اگلے دن میٹنگ دے وچ۔ آؤ گا جی جناب بالا 20 والا، آہ نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، دھرتی 320 دی، جس دھرتی نوں رب نے اونج ای بہت عزت دتی آ۔ دنیا بھر دے وچ نام چلیا 320 دی دھرتی دا۔ آ گیا جی اکبر جٹ، دھوڑا پٹ، منڈا جٹاں دا، اگے وی چارے سورمے۔ کھڑے کھڑے آ۔ او صدقے تیریاں لگاں دے، پھڑ لا یا نہیں پھڑدا، لگ کے دسیا توں، لگ کے دسیا اج لگی دا یار۔ تاڑیاں مارو جاپھی دی سارے رل کے یار۔ او دیکھ ذرا کی چیز بنائی یار، قسم اے جیہڑا بندہ تاڑی نہیں ماردا، حسن رندھاوا یار، تاڑی یار رندھاوے لئی۔ حسن ادھر آ یار، حسن ادھر آ، حسن ادھر آ، تینوں انعام دئیے۔ حسن ادھر آ پت، ادھر آ۔ حسن ادھر آ، تینوں انعام دئیے۔ جناب ادھر آ بھرا، ادھر بھج گیا۔ ایہہ منڈا کہندے آ آؤن والے سمیں دا اگلا کی رندھاوا بنوں گا۔ حسن ادھروں وی لینے آ، ادھروں وی۔ اوہ بابا فلک شیر کول وی جانا، اوہ دوئے پاسے۔ حسن اوہ بابے فلک شیر کول وی جانا۔ ادھروں وی لے۔ آ دیکھ ذرا۔ شفاق چٹ، سمارٹ رندھاوا۔ پوائنٹ ہو گیا جی سمارٹ رندھاوے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی بوہڑا کبڈی کلب 328 دے کھاتے۔ حمزہ گجر، حمزہ گجر۔ ٹکر ہوئی اے بھولے کالے نال۔ اک کالا سامنے ہویا، اک چکیا۔ حمزہ گجر آ جاندے منڈا گجراں دا۔ کہندا توں نہیں مینوں پھڑ سکدا۔ رحمت میرے تے خاص سرکار دی اے، جیہڑی ٹیم نال میں کھیڈاں کوڈی، اوہ ٹیم کدے نہ ہاردی اے، اوہ ٹیم کدے نہ ہاردی اے۔ او فون کر لو پیر جی۔ لے وی شیلیا جنے جپھے، ہر جپھا ذرا 500 دا۔ جناب چودھری عقیل نمبردار صاحب ویلکم، ست بسم اللہ۔ جناب ساڈا شہزادہ ویرا عقیل آف یونان، اوہدا بڑا ویرا چودھری عقیل نمبردار صاحب۔ جناب محبتاں دا شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ چودھری عقیل نمبردار، نمبرداراں دا ہیرا پت۔ ادھر منڈا رانیاں دا لگا رندھاویاں دا، رانا تے رندھاوا، رانا تے رندھاوا، رندھاوا تے رانا۔ آ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا رانے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایلیٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی وار تے آؤگا جی بالا دھرتی 320 دی، استاد ذوالفقار چٹ، استاد راشد چٹ، اوہناں دا کھڈاری آ گیا جی۔ 320 دی دھرتی آ، اور دھرتی، اس دھرتی دے رب نے ہیرے پیدا کیتے آ۔ کبڈی دے سپر سٹاراں دا پنڈ، سامنے دھانا کالے پہاڑ والا آ لگے، دھانا کالے پہاڑ والا، بالا 20 والا، دھانا کالے پہاڑ والا۔ اور دیکھ ذرا، پوائنٹ ہو گیا جی اقبال بالے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی بالے 20 والے دے کھاتے۔ جناب تشریف لے کے آ رہے چودھری اسماعیل چیمہ، جناب چودھری امان اللہ چھینہ چیئرمین، چودھری ظفر مشتاق نمبردار صاحب تشریف لے کے آ رہے ساڈے اج دے مہمان گرامی۔ جناب دی محبتاں دا بہت شکریہ۔ حمزہ گجر، ہاں، گامی دی باز والی آکھاں ویر، گامی نے دیکھ لیا۔ پوائنٹ ہو گیا جی حمزہ گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی حمزہ گجر دے کھاتے۔ آؤ جی سمارٹ رندھاوا، سمارٹ رندھاوا۔ اج دے پاسے ساڈے اج دے مہمان خصوصی تشریف لے کے آ رہے۔ لما کر چھڈو ہن۔ ہن میچ انہاں نوں آکھیے بھلا۔ 20 منٹاں دا۔ کی نے؟ واٹر بریک کر دے۔ چل پیا کہ رانا جنید۔ بھولا، اڑ گئی کراڑی جٹ دی، اڑ گئی کراڑی جٹ دی فیر۔ رانے نال جٹ دی کراڑی اڑ گئی آ۔ چل جٹا قائم ہو جا۔ بھولا اک چکیا، رانا، رانا دا بھولا پچھے ہٹیا۔ چل یارا چل، تاڑیاں یار رانے نوں سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ 5 منٹ the water break آ جی، گرمی بہت اے، ساہ وی لین دیو ایہناں نوں۔ نمبر دسو جی کنے کنے آ، واٹر بریک آ جی 5 منٹ دی۔ میں ایسے نال ہی جناب جیہڑے نمبر آپاں سانجھے کریے، جناب تشریف لے کے آ رہے ساڈے مہمان گرامی، جناب چودھری سزما چیمہ، چودھری امان اللہ چھینہ چیئرمین۔ جھارا کھڑا اے، دوویں پاسے کھڑا جی علی، نال شیر تلونڈی چھوٹا علی، علی چھوڑا کھڑے آ جی۔ ایہہ ٹیم پلے کری اے 4 سٹوپر، لین جیہڑی اے بہت تگڑی اے۔ سامنے لگا جی آصف، ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی جسے دے کھاتے دے۔ سکھائی ڈورا کبڈی کلب اک ہور پوائنٹ کیتا وادھا۔ جناب بھائی شیرا جی، آپ چوک 434 فتح پور، جناب ویلکم، جناب صاحب بسم اللہ، ساڈے سابقہ کبڈی کھڈاری، جناب بہت شکریہ جناب بھاجی شیرا، جناب بہت وڈی کبڈی کھیڈی اپنے دورے دے وچ، جناب ویلکم، ساتھ بسم اللہ پاکستان آرمی والے، جناب میرے گراؤنڈ دی زینت، جناب سارے جیہڑے ساڈے کبڈی دے لیجنڈ اس علاقے دے، ساریاں دا بھراواں دا بہت شکریہ۔ ادھر حمزہ گجر پوائنٹ دا وادھا کر گیا، اک ہور تیک رکھ لے کھاتے۔ آؤ گا جی عرفان بدیشے دا ریڈر، آؤ گا جی عثمان داوا، نویں پنیری دا سٹار، نویں پنیری دا سٹار ریڈر آ جی ایہہ۔ گھٹ ایونٹاں دی، گھٹ کپاں دے میچ، کپاں دے ہوندے آ جپھے، کتے ہوندا ویرے ورلا ٹاں آ جپھا اس منڈے نوں، کیونکہ ویرے کبڈی پنڈے چ بھری آ، محنت کیتی آ، محنت کیتی آ ویرے، ایہنے سرگی اٹھیا۔ ایہہ آ عثمان داوا دے سکھائی والا۔ لے وی ٹیماں والیاں نے بہت، آؤ جی بسم اللہ۔ جناب چودھری ظفر مشتاق نمبردار صاحب تشریف لے کے آ رہے نیں، ایس عثمان چیمہ، MPA Gojra. ٹیماں لائن اپ جی، ایسا ٹیماں آ جاؤ لائن اپ جی۔ ڈھول والے لے کے آؤ، مہماناں نوں لے کے آؤ، مہماناں نوں لے کے آؤ۔ جناب چودھری ظفر مشتاق نمبردار صاحب، ساڈے ایس دھرتی دا اچی سچی چدھرا، جناب نال چودھری سعود چیمہ صاحب، فیر ایس عثمان چیمہ صاحب اپنی مصروفیت دے تحت نہیں آ سکے، اوہناں دی جناب جیہڑی ایہہ نگرانی چودھری سعود چیمہ صاحب کرن گے جناب۔ اور لیٹ جیہڑی اے اوہ وی ایس کارن ای ہویا نے کہ ایس عثمان چیمہ ہونی ہمیشہ اپڑدے آ۔ تے تاڑیاں مارو اک واری MPA Gojra تے ایس عثمان چیمے دا جناب بھیجیا ہویا ایہہ وفادار جناب دستہ، جناب چودھری ظفر مشتاق نمبردار، جناب چودھری سعود چیمہ صاحب، جناب بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چودھری سعود چیمہ صاحب، چودھری ظفر مشتاق نمبردار صاحب، ساڈا جیہڑا مہمان گرامی، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چیمہ صاحب تے نمبردار صاحب، بہت شکریہ۔ اور چودھری محسن نمبردار دے جناب دے ہمراہ، جناب بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب کھیڈے متھے کھلیاں باہاں، ساری کمیٹی، ساری سنگت دا بہت شکریہ۔ ساڈے جیہڑے پردھان جی اپنے آ، بہت بہت جی شکریہ۔ نمبردار جی، تے عدیل بہہ جاؤ تسیں تاں، تہاڈا اپنا ای میلہ۔ جناب بہت شکریہ جناب چودھری سعود چیمہ صاحب، چودھری ظفر مشتاق نمبردار صاحب، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب کھیڈے متھے کھلیاں باہاں، آؤ جی بسم اللہ۔ چودھری سعود چیمہ صاحب، چودھری ظفر مشتاق نمبردار صاحب، چودھری سعود چیمہ صاحب، بہت زیادہ پنڈال سیگا، تہاڈی لیٹ ہون دی وجہ توں نا بہت زیادہ عوام تہاڈا ویٹ کر کر چل گئی اے۔ سو بہت شکریہ چودھری سعود چیمہ صاحب، چودھری ظفر مشتاق نمبردار صاحب، اپنی آمد، 2000 روپیہ انعام ساڈے لئی، محبتاں دا شکریہ جناب چودھری ظفر مشتاق نمبردار صاحب، جناب جی محبتاں دا بہت بہت شکریہ۔ چلو جی چلو، جسا جٹ آؤگا جی فیر ایہدے اتے۔ آؤگا جی جسا جٹ، جھولا پٹ، منڈا جٹ پریوار دا۔ اوہ دیکھنا لگا ای، نکل گیا منڈا جھارا آرمی والا، جھارا آرمی والا جسا جٹ ڈک گیا راہ اور کر گیا چکے جام۔ راجہ رمضان کمانڈو پوائنٹ کہندا جی ایہہ، چل یارا چل، چھناں وجنیاں پوریاں اور پوائنٹ ہو گیا جی۔ کہندا جی بھئی رمضان کمانڈو پوائنٹ کہندا اے۔ بھئی رمضان دس یار۔ ایڈا نھیرا لین۔ کملیاں دی ٹیم جیہڑی چھوٹی ٹیم آ، راشد نال رابطہ کرے آن کے، چھوٹی ٹیم جیہڑی کملیاں والی اے۔ کیپٹن جی ظفر مشتاق لمبردار صاحب، پوائنٹ ریڈر دا جی ایہہ، تے رمضان 10,000۔ چلو چھڈو، اگلی کبڈی پاؤ، فیصلہ بعد چ کر لاں گے ایہہ۔ کیپٹن ظفر مشتاق لمبردار صاحب، تے جی سعود چیمہ جی بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ دھن بھاگ۔ تے سعود چیمہ تے ایس عثمان چیمہ، جیہڑا پاکستان تحریک انصاف دا گوجرے دا رہنما، بہت اچھے جیہڑے کم اور بھلائی چنگائی دے کماں دے وچ جی ایس عثمان چیمہ صاحب، رہنما پاکستان تحریک انصاف گوجرہ، جناب اوہناں دا، جناب اوہناں دے چوہدری سعود چیمہ صاحب، چوہدری ظفر مشتاق لمبردار صاحب، بہت بہت شکریہ جناب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ آؤ اج اقبال بالا 320 دی دھرتی، ٹوبہ ٹیک سنگھ، ضلع ٹوبے دا چوٹی دا ریڈر آ گیا جی، بالا 20 والا، نمبراں چ ناں چلدا منڈے دا۔ ہن ودیساں چ گلاں ہوندیاں، پروموٹر نمبر منگدے آ، بالے 20 والے the number دوو، ایہدا ٹور لوائیے۔ پروموٹر ہن گلاں کردے آ 20 والے دیاں۔ سامنے علی جوڑا، علی جوڑا، علی جوڑا دا بالا 20 والا۔ میری نظر بہت لگدی ہوندی آ۔ آہ دیکھ ذرا، کر گیا چڑھائی نوی پنیری دا سال سوپر آ وی ایہہ علی جوڑا۔ تاڑیاں مارو علی جوڑے لئی سارے رل کے یار۔ جناب چوہدری چوٹی نجم صاحب، چوہدری سعود چیمہ صاحب، چوہدری عثمان چیمہ، جناب چوہدری ظفر مشتاق لمبردار صاحب، ساری مینجمنٹ دا بہت بہت شکریہ۔ جناب چوہدری سعود چیمہ صاحب ولوں 1000 روپیہ انعام، حوصلہ افزائی، شکریہ جناب چوہدری سعود چیمہ صاحب۔ حمزہ گجر آیا، گجرا، حمزہ گجر۔ چل وی اسماں رندھاوا 28 والا، دھرتی 328 دی، شمع رندھاوا یاراں دا یار، اوہدا شاگرد آ جی ایہہ۔ پوائنٹ ہو گیا جی اسماں رندھاوے دے کھاتے۔ آؤگا جی دوئے پاسے اکبر جٹ دھوڑا پٹ۔ جیہڑا دربار والا شیر۔ شیرا دربار والا کتھے اے؟ شیرا دربار والا آ کے محسن نال رابطہ کرو۔ ہاں، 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 ایہہ گامی۔ ہاں، اک تاڑیاں مارو گامی لئی یار سارے رل کے۔ اور شیرے آ کے محسن نال رابطہ کر، شیرا دربار والا۔ او تینوں آکھیا چھیتی آ۔ اوتھے کھلو جا، تینوں دس۔ ٹرافیاں آئیاں نیں ایتھے نیں ٹرافیاں تے۔ لیاؤ۔ پانی مہماناں دا۔ ٹرافیاں رکھ دے۔ چل وی جسا جٹ آ گیا دوئے پاسے، جسا جٹ۔ جھارا، جھارا لگا جسے نوں۔ جھارا تاں جسا، جسا تاں جھارا۔ آ ہا ہا ہا۔ پوائنٹ ہو گیا جی جسے دے کھاتے۔ شیرا دربار والا آ کے رابطہ کرے، شیرا دربار والا۔ چل وی آؤگا جی رانا جاوید۔ بابا جی انٹرنیشنل ریفریاں دی بہت اکھ آ۔ پوائنٹ ہو گیا جی رانے دا۔ پوائنٹ ہو گیا جی رانے دا۔ رانا چوہدری عقیل لمبردار صاحب، رانا چوہدری عقیل لمبردار آف یونان، اوہناں دے وڈے ویر جناب ساڈے گراؤنڈ سی چوہدری عدیل لمبردار آف 311۔ بڑا ویلکم جناب لمبرداراں دا، ساڈا پردھان جناب، بہت شکریہ چوہدری عدیل لمبردار صاحب، تہاڈی آمد دا، تہاڈے پیار دا۔ اج بالا 20 والا، آ 20 والیا، 20 والیا منڈا قائم آ تیرے اگے ہویا۔ دھکے چلدے ہوئے چوہدری سعود چیمہ صاحب لوگو چس کبڈی دی۔ اور چوہدری ظفر مشتاق لمبردار صاحب، اج منڈا 320 دی دھرتی والا، ضلع ٹوبے دا چوٹی دا ریڈر، اپنی ٹیم دے کھاتے پاؤن دا کردا ہویا وادھا۔ جناب چوہدری عدیل لمبردار صاحب، جناب چوہدری عقیل لمبردار آف یونان، جناب اوہناں نوں ساڈے لئی انعام دا شکریہ۔ بالے اپنا نام لے مہماناں کولوں یار دوئے پاسے۔ فیر ظفر مشتاق لمبردار صاحب، تہاڈی ساری ٹیم دا بہت شکریہ، جنی وی چدھراواں چوں ظفر مشتاق تے سعود چیمے دے نال آئیاں۔ صدقے، صدقے، حسن رضا، حمزہ گجر۔ پوائنٹ ہو گیا جی حمزہ گجر دے کھاتے۔ فیر سعود چیمہ صاحب اور جی ظفر مشتاق لمبردار صاحب دے نال جنیاں وی چدھراواں آئیاں، ساریاں دا بہت شکریہ۔ بابا جی فلک شیر صاحب، تہاڈا بہت شکریہ۔ رب خلیفہ دربار عالیہ، شکریہ۔ میں وی ایس ویلے ٹرافیاں the table ایتھے آؤگا، مہمان وی ایتھے ہون گے، ایتھے انعام ونڈاں گے آپاں۔ دلیا، نمبر کی اے پتر؟ 30 پوائنٹ اے جی عتیق ورک کبڈی کلب اور 36 پوائنٹ اے جی ڈورا کبڈی کلب۔ اک واری تاڑیاں مار دو ڈورا کبڈی کلب لئی۔